بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده اللہ فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم له معقبات من بين يديه ومن خلفه يحفظونه من أمر الله اللہ دے کچھ ایسے فرشتے نے جڑے پے در پے آن والے نے لگاتار آن والے نے
او انسان دی اللہ دے امر تو حفاظت مقرر نے ہر قسم دی حمد و ثنا دے بعد درود و سلام دیاں بارشاہ ہون آمین دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال رسولاں دے سردار مومناں دے دلاں دی بہار احمد مصطفیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبو ساتھیو آج دے خطبہ جمعۃ المبارکہ دے اندر قرآن مجید دے جس مقام نو تلاوت کرن دی سعادت حاصل کیتی پہلے اس دی پہچان فرما لینا اے مقام دی شان اللہ دے قرآن دا 13واں سے 12 سورت دا نام سورت الرعد 11 نمبر آیت دے کچھ حصے نو تلاوت کیتا ہے اور اپنی اور تھوڑی عام فہم زبان پنجابی دے اندر او دا ترجمہ پیش کیتا ہے برادران اسلام اس مقام تے اللہ رب العالمین نے فرشتیاں دا ذکر فرمایا اور اے بات سمجھ لینی چاہیے کہ اللہ رب العالمین نے انہیں فرشتے بنائے نے کہ جنہ دی تعداد اور احاطہ شمار دے اندر نہیں آ سکتے رات دے فرشتے دن دے فرشتے ہواواں دے فرشتے زلزلیاں دے فرشتے پہاڑاں دے فرشتے بارشاں دے فرشتے انسان دے اعمال نو نقل بند کرنے والے فرشتے الغرض بے شمار فرشتے نے لیکن آج میں تساں احباب دے سامنے اے عرض کرنا ہے کہ اسی انہاں فرشتیاں نو اپنا دوست کس طرح بنا سکنے ہیں فرشتیاں دی محبت فرشتیاں دا پیار فرشتیاں دی قربت فرشتیاں دی معیت انہاں دی رفاقت اور مصاحبت کیڑے اعمال نال سانو مل سکدی اور کئی اعمال ایسے نے کہ اگر وہ برے اعمال
انسان دے اندر پائے جان فرشتے اس بندے دے قریب نہیں جاندے۔ اللہ رب العالمین تو دعا ہے کہ اللہ ایسے اعمال دی توفیق عطا فرمائے کہ ساڈا رشتہ فرشتیاں دے نال جڑ جائے۔ رمضان المبارک دیاں گھڑیاں قریب نے، شعبان المعظم دی اج 19 تاریخ ہے۔ میں چاہنا کہ ایسے اعمال دا تذکرہ کیتا جائے کہ انسان وہ عمل کرے تے اللہ دے فرشتے اے دے دوست بن جائے۔ اور ہر انسان چاہتا ہے کہ جڑا میرا دوست ہے وہ بڑا اچھا ہوئے، میرا ہر کام اندر معاون ہوئے، مخلص ہوئے، ایماندار ہوئے، محبت کرنے والا ہوئے، دھوکا دین والا نہ ہوئے۔ ہر انسان یہ چاہتا ہے۔ اگر اینو ایہو جہا یار اور دوست میسر آ جائے پھر بھئی خوشی دی انتہا نہیں رہندی، لیکن اس دے نال نال اگر اینو فرشتیاں دی یاری بھی مل جائے تو کیا بات ہے۔ دنیا دے دوستاں دے نال نال اللہ دے فرشتیاں دی یاری مل جائے، رب العالمین دے نورانی ملائکہ دا پیار مل جائے تو انسان دی خوش بختی بڑی ہے، بڑی نیک بختی۔ رب العالمین فرما رہے ہیں قُلْ مَنْ كَانَ عَدُوًّا لِلَّهِ، توجہ چاہیے، ذوق اور شوق نو ملحوظ خاطر رکھ دیں، خطبہ جمعۃ المبارکہ نو ادا فرماؤ۔ فرمایا اے میرے محبوب علیہ السلام تسی فرماؤ جیڑا انسان اللہ دا دشمن ہوئے، اللہ دے فرشتیاں دا دشمن ہوئے، اللہ دے رسولاں دا دشمن ہوئے، تو تسی فرما دیو بھی اللہ بھی اس بندے دا دشمنی۔ معلوم ہویا کہ جنوں اللہ دے فرشتیاں نال پیار ہے، اللہ نو او دے نال پیار ہے۔ جیڑا بندہ چاہتا ہے کہ اللہ دی ذات دی محبت میں نو ملے تھے انہوں کی کرنا چاہیے؟ فرشتیاں نو اپنے قریب کرنا چاہیے۔ یہودیاں دا عقیدہ سی، یہودی آکھیا کرتے سن کہ جبریل ہے ساڈا دشمن ہے، میکائیل ساڈا دشمن ہے، یہ ساڈے دشمن فرشتے نے، کیونکہ وہی ایہو جی لے کے آندے نے کہ جیڑی ساڈے واسطے عذاب دا سبب بن دی۔ تو میرے رب نے فرمایا کہ جیڑا فرشتیان دا دشمن ہے وہ اللہ دا بھی دشمن ہے۔ محبت انہوں ملے گی کہ جنہوں میرے فرشتیان نال محبت ہوئے گی۔ سیدنا ادریس علیہ السلام دا ایک دوست فرشتہ سی جیڑا کہ آندہ تے اللہ دے پیغمبر ادریس علیہ السلام نال محبت تے پیار دیا گلہ کریا کر۔ تو اللہ پاک ایسے اعمال دی توفیق عطا فرمائے کہ جنہ دے کرن نال سانو فرشتیاں دا ساتھ مل جائے، محبت ملے، اونا دی معاونت ملے، اونا دی تائید رفاقت ملے، اونا دی رکابت ملے، فرشتیاں دی مصاحبت ملے، تے اللہ ہر ویلے ساڑھے سجے پچھے فرشتیاں دی ڈیوٹی لگان۔ اے قرآن دا حکم ہے۔ اللہ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرمانا۔ پہلے میں ایسے بندیاں دا تذکرہ کرانگا کہ جیڑے فرشتیاں دی محبت تو محروم نے، کہ انہاں اندر کیڑیاں خامیاں نے کہ جدی وجہ کر کے انہوں اللہ دے فرشتیاں دی محبت میسر نہیں آ رہی۔ پھر ایسے اعمال دا تذکرہ ہوئے گا کہ جنہ دے کرن نال اللہ دے فرشتیاں دی قربت نصیب ہوندی ہے۔ اللہ میں نو صحیح بیان دی توفیق عطا فرمائے۔
رب العالمین نے سورۃ الرعد دے 11 نمبر آیت دے اندر بڑا پیارا اعلان فرمایا ہے۔ اللہ فرماندے نے اے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی اپنی زبان نبوت تو اعلان فرما دیو۔ فرمایا لہو معقبات من بین یدیہ ومن خلفہ یحفظونہ من امر اللہ۔ رب العالمین فرما رہے نے کہ میں کچھ فرشتے ایسے بنائے نے کہ جڑے انسان دے سجے اور کھبے مقرر نے تے میرے حکم تو انہاں دی حفاظت کر دے رہندے نے۔ امام مجاہد رحمت اللہ علیہ نے اس آیت دی تفسیر اندر انج لکھے ہے، امام ابن کثیر رحمت اللہ علیہ فرماندے نے کوئی لمحہ ایسا نہیں، کوئی وقت ایسا نہیں کہ جڑے لمحے دے اندر انسانوں اللہ دے فرشتیاں دی قربت نہ ملدی ہوئے۔ 3 موقع ایسے نے کہ جنہ موقعیاں دے اندر فرشتے انسان دے نال نہیں ہوندے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جدو کوئی بندہ پیشاب خانہ کر دے یا کوئی خاص حالت ہوندی ہے، جماع دی کیفیت ہوندی ہے، انہاں موقعہ تو ہٹ کے ہر ویلے اللہ دے فرشتے بندے دے نال نال رہندے نے۔ دعا فرماؤ کہ اللہ دی ذات فرشتیاں دی قربت ساڑھے نصیب اندر فرمائے۔ ہر حالت دے اندر فرشتیاں دی قربت لینی چاہیے۔ تائیں محبوب علیہ السلام فرما رہے نے اے 4 کام کر دے رہے آجے، 4 کام کر دے رہے آجے۔ پہلا کام کیڑا ہے؟ فرمایا فرشتیاں دا لحاظ رکھے آجے۔ نمبر 2 فرمایا فرشتیاں دی شرم قائم رکھ دے رہے آجے، شرم کرے آجے فرشتیاں تو۔ نمبر 3 اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما رہے نے کہ فرشتیاں دا اکرام کر دے رہے آجے۔ نمبر 4 فرمایا فرشتیاں دی عزت کر دے رہے آجے۔ اے 4 کام کر دے رہے آجے۔ تائیں میں عرض کر رہا ہوں کہ سانو عمل او کرنے چاہی دینے کہ جنہ عملہ دے نال سانو فرشتیاں دا ساتھ ملدا رہے، اللہ دے فرشتیاں دی محبت ملدی رہے، رب العالمین دے نورانی ملائکہ دی معیت دے اندر اسی رہیے۔ اللہ فرما رہے نے لاہو معقبات من بین یدیہ ومن خلفہ یحفظونہ من امر اللہ۔ امام مجاہد رحمت اللہ علیہ فرماتے نے 4 فرشتے ہر لمحہ ہر وقت ہر انسان دے نال رہندے نے۔ کنے؟ 4 فرشتے۔ ایک جڑا ساڑھے سجے موڑے تے بیٹھا ہوئے کہ جڑا تیری زندگی دے اعمال نو نیک اعمال نو قلم بند کردہ جا رہے، نوٹ کردہ جا رہے۔ ایک فرشتہ کھبے موڑے تے تعینات دے کہ جڑا فرشتہ تیرے برے اعمال نو نقل کردہ جا رہے۔ تے قرآن کہندہ ہے ایک فرشتہ سجے پاسے وے، ایک فرشتہ کھبے پاسے وے، من بین یدیہ ومن خلفہ، ایک فرشتہ سجے والے وے، ایک فرشتہ کھبے والے وے۔ حضرت امام ابن کثیر رحمت اللہ علیہ بیان فرماندے نے 4 فرشتے ہر ویلے انسان دے نال۔ بعد تفسیر اندر ہنج بھی لکھا ہے کہ 20 فرشتے نے، الغرض او ایک گل الگ ہے کیونکہ حدیث ضعیف ہے جڑی گل تائید کر رہی ہے۔ فرمایا کہ ہر وقت 4 فرشتے انسان دے نال نال نے، 4 فرشتے، کلے 4 ہی نہیں، اس تو ہٹ کے بھی آن والے فرشتیاں دی تعداد دا پتہ
अंत शुमार नहीं। कई फरिश्ते रात नू आ रहे ने, दिन नू आ रहे ने, बारिश ले आ रहे ने, हवावां ले आ रहे ने। रब्बुल आलमीन दे हुक्म दे बदे होए अल्लाह दे फरिश्ते मुकर्रर ने। अल्लाह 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 परवाने ओ कुरान दे गल सुनने वालिए, सब तो पहला बंदा ओ बदनसीब जेड़ा है कि जेड़ा अल्लाह दे फरिश्तियां दी रिफाकत तो महरूम रहिंदा है, जिदे करीब अल्लाह दे फरिश्ते नहीं आया कर दे। ये बंदे दा नाम काफर है। अल्लाह दे पाक पैगंबर सलाम ने फरमाया ला सलासतुन ला तकरुबुहुम, फरमाया तीन इंसान ऐसे ने कि जिन्ना दे करीब अल्लाह दे फरिश्ते नहीं आंदे। इन्हां विचों एक होवे, फरमाया जीफातुल काफिर, काफर दा लाशा पिया होया, काफर मर गया, इस हालत दे अंदर ही मर गया, ना अल्लाह नाल ताल्लुक है, ना एदा ताल्लुक किसे आन वाले नबी दे नाल है, ना किताबां दे ऊपर ईमान है, ना फरिश्तियां दे ऊपर ईमान है, ना रसूलां दे ऊपर ईमान है, ना क़यामत दियां जनाब घड़ियां ते ईमान है, ना कबर दे अज़ाबां ते ईमान सालम दा कायम रहा है। काफर दी लाश दे करीब फरिश्ता नहीं आंदा। अल्लाह दे पाक पैगंबर सलातो व सलाम दा सच्चा किवें फरिश्ते आवन भाई? सारी जिंदगी जालिम ने कोई ऐसा अमल नहीं कीता जिदी वजह करके अल्लाह दे फरिश्ते ए दे करीब आवन। कीता ही कोई नहीं अमल, क्योंकि अमल ऐसे है ने कि जिन्ना दी वजह करके इंसान नू फरिश्तियां दा साथ मिलदा है। इन्हें अपने करीब ही नहीं फरिश्ते जिंदगी च आवन दिते, लिहाजा होने मरे ते अल्लाह दे फरिश्ते आज भी ए दे करीब नहीं आ रहे। अल्लाह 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 काफर बंदे दे लाशे दे करीब अल्लाह दे फरिश्ते नहीं आउंदे। दूसरा जालिम केड़ा है, दूसरा बदनसीब केड़ा है कि जेड़ा फरिश्तियां दी निगहबानी और इन्हां दी रिफाकत तो महरूम रहिंदा है। अल्लाह दे पाक पैगंबर सलातो व सलाम ने फरमाया है ए बंदा नशई है, नशा करने वाला बंदा ए दे करीब अल्लाह दे फरिश्ते नहीं आउंदे, ए दे करीब अल्लाह दे फरिश्ते कदे भी नहीं आउंदे। जेड़ा बंदा नशा कर दे, नशे दी हालत दे ऊपर कायम रहिंदा है, अल्लाह दे पाक पैगंबर सलातो व सलाम ने फरमाया है। ते तीसरा बंदा पलीद बंदे, जुनबी बंदे, जिदे उते गुसल फर्ज है, पर जालिम एवें ही सारा दिन गुजार देंदे, एवें ही सारी रात गुजार देंदे, दिन अंदर भी रात अंदर भी पलीदगी दी हालत दे अंदर रहिंदा है। फरमाया ए दे करीब भी अल्लाह दे फरिश्ते, अल्लाह दे फरिश्ते जुनबी बंदे दे करीब नहीं आउंदे, नशई बंदे दे करीब नहीं आउंदे। अल्लाह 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 कई घर ऐसे ने, कई हवेलियां ऐसियां ने, कई महल ऐसे ने कि जिन्ना महल्लां दे अंदर, जिन्ना कोठियां दे अंदर ते कमरियां दे अंदर कुत्ते पाले जांदे ने, कुत्ते पाले जांदे ने, बड़े शौक नाल पाले जांदे ने। फिर इन्हां दी हिफाजत की जाती है, इन्हां नू जनाब प्यार ते मुहब्बत ओ दिता जांदा है कि जेड़ा प्यार ते मुहब्बत बच्चियां दे नाल कीता जांदा है। फरमाया ऐसे घर अंदर भी अल्लाह दे फरिश्ते नहीं आंदे जिस घर अंदर कुत्ता पालिया जाए, जिस घर अंदर कुत्ता पालिया जाए ऐसे घर अंदर फरिश्ते, बोलो अल्लाह दे फरिश्ते ऐसे घर अंदर नहीं आउंदे। होर केड़ा घर है? फरमाया जिस घर अंदर तस्वीरां बड़ी मुहब्बत दे नाल जनाब अवेज़ां कीतियां गईयां होन, तस्वीरां शौक नाल लवा करके ना दीवारां ते टंगियां गईयां होन, ऐसे घर अंदर भी अल्लाह दे फरिश्ते नहीं आया कर दे। परवाने कुरान दे गल बड़ी सुनान लगा वा। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातो सलाम ने फरमाया ते झूठे बंदे दे करीब भी अल्लाह दे फरिश्ते
اللہ دے فرشتے جھوٹے بندے دے قریب بولو فرمایا جدو کوئی بندہ جھوٹ بول دے اذا کاذب العبد تباعد عنہ الملک من نتن ما جاوی فرمایا جدو بندے دی زبان وچوں جھوٹ نکل دے فرشتے نو ہوا آندی تے فرشتہ ایک میل تک دے کولو دور ہو جاندا ہے کیوں بھی سانو ہوا آندی نا گلی چو لنگیے گندگی پئی ہوئے کوڑا پیا ہوئے ہاں جی تے ہوا ڈاندی اسی نک ناپ لینے ہیں پاویں ساڈے خود کپڑے خراب ہون اونے چ پسینے دی ہوا ڈاندی پئی ہوئے تے اسی اگلے دی بدبو تو بڑا گھبرانے ہیں سانو بدبو تو بڑی نفرت ہے تے اللہ دے فرشتیاں نو بولو جھوٹ تو نفرت ہے کدے تو فرمایا اللہ دے فرشتے جھوٹے انسان دے قریب نہیں جاندے بلکہ ایک میل دور نس جاندے نے اے چیدہ چیدہ عمل نے جنہ دی وجہ کر کے بندہ فرشتیاں دی محبت تو دور ہو سکتے فرشتے اے دے قریب نہیں آن گے جنہ دے اندر ایک خامیاں ہون گیاں آؤ ذرا ایک اور عمل بیان کرنا چاہنا اللہ فرما دینے وَمَنْ یاشو عن ذکر الرحمن فرمایا جڑا بندہ اللہ دے ذکر تو غافل ہے رب العالمین دے ذکر دے اندر غفلت والا معاملہ اختیار کر دے ذکر دے قریب نہیں جاندا نماز دے قریب نہیں جاندا اللہ دے قرآن دی تلاوت دے قریب نہیں جاندا فرمایا جڑا بندہ ذکر تو غافل ہے ایسے بندے دے قریب بھی فرشتے جڑا بندہ اللہ دے ذکر تو غافل ہے جنہوں پرواہی کو نہیں اللہ دے نہ نماز دی پرواہ نہ قرآن دی پرواہ نہ ذکر اذکار دی پرواہ ایسے ظالم دے قریب بھی اللہ دے فرشتے ایسا بندہ بھی اللہ دے فرشتیاں دی محبت تو محروم رہندے رب العالمین دے نورانی ملائکہ دی رفاقت تو محروم رہندے کہ جڑا بندہ ذکر تو غافل رہندے دعا فرماؤ اے جڑے اعمال نے جنہ دی وجہ کر کے انسان اللہ دے فرشتیاں دی محبت تو دور ہو جائے اللہ انہ اعمال تو بچن دی توفیق عطا فرمائے اور رب العالمین او عمل کرنی توفیق عطا فرمائے جدے نال سانو فرشتیاں دی محبت مل جائے اللہ دے فرشتیاں دا ساتھ نصیب ہو جائے کیوں رب العالمین فرما رہے نے لاہو معقبات من بین یدیہی جاگتے ہوشیار ہو کے محبت پیار نظرہ سماعت فرماؤ بڑے قیمتی اعمال دا ذکر کر لگا میں بڑے قیمتی اعمال جڑے کہ رمضان دے اندر کم آن والے نے فضول گلہ نہیں کرانگا یا اللہ دا قرآن ہوئے گا یا پیغمبر دا فرمان ہوئے گا اللہ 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 رمضان مبارک دے اندر کیڑے کیڑے عمل سانو کرنے چاہیے دینے جھیڑے عمل اسی رمضان کرانگے ساڑی تربیت ہو جائے گی آج سن لو نام کہ کیڑے کیڑے عمل کرنے نے اپنی ٹریننگ کر لو تربیت کر لو اللہ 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 فرمایا ایک فرشتہ سجے والے وے ایک فرشتہ کھبے والے وے یحفظونہو من امر اللہ فرمایا اللہ دے حکم تو بندیاں دی حفاظت کر دے رہی نے کدے کدے ویکھیا نہیں جے بندہ سواری تو گر جاندا ہے تے پر اللہ حفاظت کردا ہے بندہ بننے چلدا چلدا پیر تھڑک جاندا ہے پر بندے نوں ہوندا کچھ نہیں ہوندا بندہ بسا اوقات کسے نو مارنا چاہتا ہے روڑا ماردا ہے سوٹی ماردا ہے پر انہوں وجدی انہوں نقصان ہوندہ فرمایا ساڑھے کچھ ایسے فرشتے نے کہ جیڑی انسانہ دی حفاظت دی اندر رہیں دے لیکن ویر او فرشتیاں دا سانو کچھ عمال ڈال ملنا ہے ایوے نہیں ملنا انہاں دی محبت اور معیت
انہاں دی حفاظت دے اندر انہاں دی چوکیداری پہرے داری اندر تا آواں گے جے کچھ اسی کیتا ہوئے گا جے کچھ اسی نیک عمال کیتے ہون گے اسی انہاں دی محبت دے اندر تا آواں گے اللہ سانو عطا فرمائے ایک باری پڑھو ہاں آمین ایک باری پھر پڑھو اللہ سانو فرشتیاں دا ساتھ نصیب فرمائے رب العالمین فرشتیاں دی دوستی نصیب فرمائے دنیا تیار بنانے ہیں نا تیار بنانے چاہیے دینے دوستیاں ہونیاں چاہیے دیاں نے اخلاص تے مبنی ہونیاں چاہیے دیاں نے اے دے نال فرشتیاں دی دوستی بھی لو تلاش کرو او رستے تلاش کرو او اعمال کہ جنہ دی وجہ کر کے اللہ دے فرشتیاں دی دوستی مل جائے اللہ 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 پروانے ہو قرآن دے ہو آندے نے یار تیرے کپڑے بڑے پیارے نے تیرے کپڑے بڑے پیارے نے تیرا لباس میں نو بڑا چنگا لگ دے تے اللہ دے پاک پیغمبر نے فرمایا سفید کپڑے پایا کرو کیونکہ سفید کپڑے فرشتیاں دا لباس سفید کپڑے فرشتیاں دا لباس بدر دا مقام صحابہ دے نے اسی ویکھیا کہ ساڑھے اندر ایسے آئے نے کہ جنہاں نے سفید امام میں سر دے بننے ہوئے نے سفید پگڑیاں لئیاں نے فرشتیاں دا لباس بھی سفید دے فرشتیاں دے امام میں بھی تے فرشتے خوشبو نال محبت رکھ دینے تے بدبو نال نفرت رکھ دینے گویا فرشتیاں دا ساتھ لین واسطے بندے نو خوشبو لگانی چاہیے دی کی کرنا چاہیے دی خوشبو لگانی چاہیے دی تے بدبو تو بچنا چاہیے دی بلکہ میں نو یاد آیا پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جدو بندہ نماز کھڑا ہوتا ہے نا نماز تے قرآن پڑھ دے فرشتے نمازی دے بلّاں دے نال بل لگان دے نے ہونٹاں نال ہونٹ لگان دے نے جڑا ہے قرآن پڑھ دے زمین تے گرن نہیں دین دے بلکہ فرشتے اپنے پیٹاں دے اندر پا لیں دے نے کتے پا لیں دے زمین تے قرآن دی آیات میں نہیں گرن لیندے فرشتے اپنے پیٹ اندر قرآن پا لیندے نے تائیں فرمایا اپنے منہانو صاف رکھیا کرو اپنے منہانو صاف رکھیا کرو اپنے دندانو زبانو حلقنو صاف رکھیا کرو تاکہ فرشتے تواڈی زبان جو نکلیا ہویا قرآن محفوظ فرما لین تے اللہ دی ذات نو پہنچا دین اللہ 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 پروانے ہو قرآن دے گل سننے والی ہے پہلا بندہ اوے کہ جنہوں اللہ دے فرشتیاں دا ساتھ مل دے اور اللہ دے فرشتیاں دی میت مل دیئے رب العالمین فرما رہے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا پہلا بندہ ہوئے کہ جڑا اپنی زبان چواندہ ہے میرا رب اللہ ہے کیا آندہ ہے مصیبت آئی پھر بھی میرا رب بولو پریشانی آئی نال نہ تسی بھی جمعہ پڑھاؤ مصیبت آئی پھر بھی کون اللہ ہے ہو ساڑھا رب اللہ ہے پریشانیاں دا سامنا کرنا پہ آئے آسانیاں دا سامنا کرنا پہ آئے خوشیاں دے لمحات ویکھنے بینے غمیاں دے حالات ویکھنے بینے اے دے سامنے دشمن آئے تے انہوں قتل دیاں تمکیاں دے رہے ہیں اسلام چھڑن دیاں تمکیاں دے رہے ہیں پر اے آندہ ربنا اللہ کیا آندہ ربنا اللہ فرمایا ایسے بندے دے قریب فرشتے آندے نے تے فرمایا کہ تسلیاں دین دینے تشفیاں دین دینے اے دے ایمانو مضبوط کر دینے انو حوصلہ دین دینے تے آندے رے یار قبرائیں نا تے غم بھی نہ کھائیں اے رب دا قرآن کہہ رہے
کہ جنہ اندر ایمان ہے تے ربون اللہ کہندے نے انہاں دے قریب قریب کون رہندے نے بولو انہاں دے قریب قریب اللہ دے فرشتے رہندے نے دوسرا بندہ کون ہے فرمایا جدو فجر دا ویلا آندا ہے نا تے رب العالمین فرما رہے نے اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا جدو بندہ فجر دی نماز اندر صف اندر ہوندے تے فرمایا فرشتے حاضر ہوندے نے فرشتے گویا کہ جڑا بندہ فجر دی نماز با جماعت پڑھ دے ایسے بندیانوں اللہ دے فرشتیاں دی مائیت نصیب ہویا کر دیئے رب العالمین دے فرشتیاں دا ساتھ مل دائے آؤ ذرا اگے چلیے نا اللہ دے پاک پیغمبر علیہ السلام اپنے ایک یار دے کر گئے نے کھانا نوش فرمائے کھانا تلاول کیتے کھانا کھدے تے آپ فرماؤ دے نے یار گل سن لو افطر عندکم الصائمون او جابر دے گھر والے گل سن لو اج تواڈے گھر اندر آکے کسے نے روزے دی افطاری فرمائی روزے دی افطاری کیتی ہے واکل طعامکم الابرار تواڈا کھانا کھادا ہے تے نیکاں نے تناول فرمایا نیکاں نے کھانا کھادا ہے وَتَنَزَّلَتْ عَلَيْكُمُ الْمَلَائِكَةُ اللہ تواڈے سمجھ سے اینا راضی ہوئے نے اللہ نے تواڈی حویلی اندر فرشتے نازل فرما دیتے نے گویا کہ اینا اہم عمل ہے کسے نو کھانا کھوانا یا کسے دی افطاری کروا دینا یا کسے دی محبت مبنی دعوت کر دینا اینا اہم ہے کہ اللہ فرشتیاں دی محبت عطا فرما دیں ہاں جی اور کو مقصد تے کونی فرشتیاں دے نزول دا بھئی ان کو شوق آیا بھی اسی جائیے بھئی نہیں عملی اتنا اہم تے پیارا ہے کہ اللہ دے فرشتے رضا مند ہو جاتے ہیں کسے انسان تے وہ اندر یا اللہ سانو انہاں دے گھر بھیج دے اسی رحمت دا پیغام لے کے جانے خیر دا پیغام لے کے جانے اللہ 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 آؤ پروانیوں قرآن دیو رمضان آ رہے ہیں رمضان آ رہے کی آ رہے ہیں ابھی سارے بولو ایک باری کی آ رہے ہیں رمضان آ رہے ہیں تے رمضان اندر ایک رات بھی آ رہی ہے ایک رات بھی آ رہی ہے فرمایا اس رات دے اندر ان گنت فرشتے آندے نے جڑا بندہ جاندا ہے کہ میں نو فرشتیاں دی رفاقت مل جائے اس رات نو عزت دینی چاہیے دی وہ کیڑی رات ہے لیلۃ القدر کیڑی لیلۃ القدر دی رات اللہ رمضان دی ہر رات نو اہم سمجھن دی توفیق عطا فرمائے وہ تے اہم ہے یہ نا لیلۃ القدر وہ تے اہم ہے یہ لیکن ہر رمضان دی رات ہی اہم ہے ہر رمضان دی رات میں اپنے انداز اندر چند اشعار لکھے نے رمضان المبارک دے حوالے نال چند اشعار اپنے نظم دے طور تے اللہ ریاکاری تو محفوظ فرمائے تے میں لکھے ہو وہ مصروف سارے نیکیاں کمان نو ہون اپنی مصروفیات باقی چھڑ دیو تے نیکیاں در مغن ہو جاؤ ہو وہ مصروف سارے نیکیاں کمان نو کلیا رمضان رب جنتان جان نو کلیا رمضان رب جنتان
جنتا کماننو ہو وہ مصروف سارے نیکیاں کماننو کلیا رمضان رب جنتانو جاننو رحمت عظیم مل دی وچ رمضان دے ہاں سارے رمضان دے پہلے رمضان تو لے کے آخری رمضان تک سارا رحمت ہی رحمت رحمت عظیم مل دی وچ رمضان دے ہاں سارے رمضان دے بخشش انعام ملدا وچ رمضان دے ہاں سارے رمضان دے آون گے کاری ہل آون گے حافظ ہل آون گے کاری ہل قرآن سنان نو آون گے کاری ہل اللہ قرآن سنن دی توفیق عطا فرمائے آون گے کاری ہل قرآن سنان نو کلیا رمضان رب جنتانو جاننو اگلا جملہ بڑا پیارا ہے کلیا رمضان رب جنتانو جاننو اور جنتان دے گیٹ کھلے خوشبووانے آدیاں دل پر چاندیاں اور جنتان دے گیٹ کھلے خوشبووانے آدیاں دل پر چاندیاں دوزخ دے گیٹ جنتاں دے گیٹ کھلے خوشبووانے آندیاں دل پر چاندیاں شیطانانو سنگل مارے اے شانہ رحمان دیاں شانہ رحمان دیاں آمن گے مومن ہل آمن گے مومن مسجد نمازاں ادان نو کیوں بھئی آمن گے مومن مسجد نمازاں ادان نو کلیا رمضان رب جنتانو جاننو فرض برابر خون نفل عبادتاں پکیاں شہادتاں فرض برابر ہون نفل عبادتاں پکیاں شہادتاں ماپیاں دی کریو خدمت نیک سادتاں اے نیک جے آدتاں ماپیاں دی کریو خدمت نیک سادتاں اے نیک جے آدتاں کلیا جے راضی کر کے کلیا جے راضی کر کے کلیا جے راضی کر کے رب دے مہمان نو کیڑا مہمان ہے رمضان کلیا جے راضی کر کے رب دے مہمان نو کیونکہ کلیا رمضان رب جنتانو جاننو اللہ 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 فرمایا جیڑا بندہ لیلۃ القدر دی رات نو بیدار ہو کے شعار ہو کے عبادت کر دے انہاں نو اللہ دے فرشتیاں دی محبت مل جاندی اللہ اللہ ایک عمل اور انتہائی زیادہ عمل ہے جیڑی اسی نماز پڑھنے قیام کرنے تے رکوع نو جانے تے رکوع تو اٹھنے تے کی پڑھنے ربنا ربنا ولک الحمد حمدن پڑھو کثیرن طیباً مبارکاً فی جیڑا بندہ اے دعا پڑھ دے یہ دعا اللہ نو اینی پسنداں دیئے کم و پیش 30 تو زیادہ فرشتے دا اجر لکھن واسطے آ جان دے 30 تو
زیادہ فرشتے دا اجر لکھن واسطے آ جاندے نے حدیث لمبی الغرض اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے جدوں مومن بندہ عشاء دی نماز پڑھ لیندا ہے اپنے بسترے تے چلا جاندا ہے فرمایا پھر پڑھدا ہے آیت الکرسی اللہ لا الہ الا هو الحی القیوم جیڑا بندہ آیت الکرسی پڑھ دے فرمایا لن یزال من اللہ حافظ ولا یقربک شیطان فرمایا اللہ دی طرفوں ایک نگہبانی کرنے والا ساری رات نگہبانی کر دے وہ دا نام حافظ ہے محافظ فرشتہ نگہبانی ساری رات کردہ رہندے اللہ ایدیاں رفاقتہ لین دی توفیق عطا فرمائے کیوں بھی پڑھیا کرو گے نا انشاءاللہ وہ پڑھے گا فائدہ تھی انہوں ہونا ہے نا کہ جن نے حکیم دی دوائی تے یقین کیتا بھی حکیم صاحب نے جڑا نسخہ میرے واسطے پسند کیتا ہے اے دے اندر شفا ہے اے دے اندر ہمدردی ہے میں انہوں فائدہ ہوئے گا تو جے شک میں چی روے پتہ نہیں فائدہ ملنا ہے پرہ کر دیو نہیں کھاندہ آج کھا لی کل کھا لی حکیم نے جڑا نسخہ تیرے واسطے پسند کیتے ہے کہ ساری رات اللہ دی حفاظت دے اندر روے وہ کیے کہ آیت الکرسی پڑھیا کر کی کریا کر آیت الکرسی پڑھیا کر چلو خیر ایک گل میں نہیں کردہ نمازی بندے تے کم از کم آیت الکرسی دے اوپر محافظت کرنی چاہی دی ہے فرمایا جڑا بندہ فرض نماز دے بعد آیت الکرسی پڑھ لیندہ ہے اگلے لمحے فوت ہو جاندہ ہے تے وہ دے جنت میں جان شک رہندہ الگرد گل بڑی لمبی ہے ایک بندہ ہوئے کہ جیڑا اللہ دے کولو سوال کردہ جا رہے ہیں سن لو استعانہ العمل کیونکہ ابھی رمضان سے کم مان والا ہے کیڑا عمل دعا کرنا کیڑا کیونکہ دعا کرو گے نا انشاءاللہ رمضان سے دعا کردے تھک جاؤ اک جاؤ انیاں دعا کرنی ہیں فرمایا ایک بندہ ہوئے کہ جڑا اللہ دے کولوں دعا کردہ ہے تے آدھا پہلا کی دعا کرنے والا بندہ آندہ ہے اللہ آ جڑا میرا بھائی ہے اے بیمار ہے انہوں شفا عطا فرما دے دعا کرنے والا بندہ آندہ ہے اللہ جڑا میرا بھائی ہے اے مکروہ دے قرضے اندر پھسے دا قرضہ اتار دے اللہ اے مشکل اندر پھسے اے دیتے مصیبت پریشانی آئیے غم آئے اللہ دا غم ٹال دے اللہ انہوں اینا عطا فرما دے کہ جنہ سمندران دے اندر پانی ہے تے آپ فرمان دینے ایک فرشتہ قریب کھڑا ہے اے دے سجے موڑے دی طرف کھڑا ہے تے آکھی جاندہ ہے آمین آمین کی آندہ ہے آندہ ہے آمین اور دعا کرنے والے تو او دے واسطے دعا کر رہے ہیں اللہ اے سارا کچھ تینوں عطا فرما دے کیوں بھی کنہ اہم فرشتیاں دا ساتھ لے وہ فرشتہ ایدے واسطے دعا کر رہے ہیں حالہ اے دوسرے واسطے دعا کر رہے ہیں حضرت صفوان پڑھو رضی اللہ تعالی آخری ایک دو عمر رہ گئے وہ آئے حضرت ابو درداء دے کار رضی اللہ تعالی عنہ کام سی کو کار اندر آئے نا تے سیدہ ام درداء کار اندر سن رضی اللہ تعالی عنہ ابو درداء ہے نہیں سن تے کہنے لگے صفوان سانو پتہ ہے چلیا کہ تسی حج نو جا رہے ہو اللہ ساڑھے نصیب کے اندر بھی فرمائے تسی حج نو جا رہے ہو ہاں جی میں حج نو جا رہے ہیں فرمایا گل سنو جو تسی اوتھے پہنچ جو نا اللہ دے گھر چ تے تسی کثرت نال اپنے واسطے دعاواں کر رہے ہو فرما دیا نے فَادْعُ لَنَا بِخَيْرٍ سانو بھی خیر چ یاد رکھے سانو بھی خیر دی دعا سانو بھی یاد رکھے آج کیوں فرما دیا نے میں اللہ دے محبوب سنیا سی کہ آپ نے فرمایا جھیڑا بندہ کسے دی خیر موجودگی دے اندر دعا کر دے اللہ ایک فرشتہ مقرر کر دے وہ آن دے جو تو او دے واسطے مانگ رہے ہیں اے سارا کچھ اللہ تینوں عنایت فرما دے یہ سب چیزیں اللہ تینوں دے دے اس واسطے نا رمضان کثرت نہ دعا کرنیاں نے تے ایمیں سمجھو ہوراں واسطے زیادہ کرو تے اپنے واسطے کٹ کرو اپنے واسطے کٹ کرو دنیا واسطے زیادہ کرو تاکہ
وہ دعا ساڑھے حق اندر قبول ہو جائے۔ اللہ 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 ایک عمل وے کہ جدو کوئی قاری حافظ کوئی عام بندہ قرآن پڑھ دے تے فرشتہ انہوں اپنے پران دے اندر لپیٹ لیندہ ہے۔ گویا کہ فرشتیاں نو قرآن نال بڑا پیارے وحفت علیہم الملائکہ، فرمایا جدو کوئی قرآن پڑھ دے فرشتے او دے اوپر اپنے پرانال انہاں نو جناب لکا لیندے نے چھپا لیندے نے۔ ایک بندہ او جڑا بڑا اہم ہے، آخری دو باتاں بڑیاں ہم نے بڑے توجہ نہ سننیاں نے۔ ایک بندہ ہوئے کہ اللہ نے دین سکھن واسطے چلدا ہے، اللہ دا دین سکھن واسطے کرو نکل پائندہ ہے۔ تے نبی علیہ السلام نے فرمایا ما من خارج خرج من بیتہی فی طلب العلم، فرمایا جھیڑا بندہ دین دے علم نو سکھن واسطے کرو چل دے، اللہ دے فرشتے اے دے پیران تھلے اپنے پار بچھا لیندے نے۔ ایک گلتے غور کریا جی، رزن بیما یسناؤ، اے گل سمجھو، ادا معنی سمجھو، ادا مفہوم سمجھا جی۔ رزن بیما یسناؤ، اے حافظ، اے قاری، اے دین دا طالب علم جو کر رہے ہیں نا، اللہ دے فرشتیانوں اے دے کام تے خوشی ہوندی ہے۔ کی ہوندہ ہے؟ خوشی دے انداز اندر اپنے پرانو اینا طالب علمہ دے پیران تھلے بچھا لیندے نے۔ آخری حدیث دے میرا سلام، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے مساجد دے اندر کچھ ذمہ دار لوگ ہوندے نے۔ مساجد دے اندر بولو کون ہوندے نے؟ ذمہ دار لوگ ہوندے نے۔ فرمایا اگر اے مسجد اندر نہ ہون، موجود نہ ہون، اللہ دے فرشتے انہاں دی کمی پوری کر دے رہندے نے۔ اللہ دے فرشتے انہاں دی کمی پوری کر دے نے۔ اگر اے بیمار ہون، اللہ دے فرشتے آگے انہاں دا حال پوچھ دے نے، انہاں دی عیادت کر دے نے۔ تے اگر اے پریشان ہون، اللہ دے فرشتے انہاں دی مدد کر دے۔ کی کر دے نے؟ مدد کر دے۔ گویا کہ سارے اہم عمل نے کہ جڑے ہر مسلمان اندر ہونے چاہیے دیں تاکہ فرشتیاں دی نگرانی، انہاں دا ساتھ، انہاں دی محبت، انہاں دی ولایت، انہاں دی دوستی، انہاں دی رفاقت اور مصابت ہر مسلمان ملتی رہے۔ اے دے اندر کوئی فرق نہیں، وہ مسلمان عورت ہوئے یا نوجوان ہوئے یا بزرگ ہوئے۔ ہاں ایمان دا ہونا ضروری ہے، مومن ہونا ضروری ہے، رب رسول دا فرما بردار ہونا ضروری ہے، پھر جا کے فرشتیاں دی محبت ملے گی۔ اللہ کریم تو دعا ہے کہ رب العالمین مینوں اور تانوں فرشتیاں دی مکمل محبت نصیب فرمائے، نیک اعمال دی توفیق نصیب فرمائے، برے اعمال تو اللہ دی ذات محفوظ فرمائے۔ آمین۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔